میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کی یہ سجنوں، ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا، جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا، جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ جنیا آمنا نے کڈا لال سونا، پتر جگ وچ انج کسے بھی مائی دا نہیں، پتا شیر حلیمہ دا علم ہویا، ایڈا مرتبہ کسے بھی دائی دا نہیں، دیندی لوریاں شیماں محبتاں ڈٹھا پیار انج بین رضائی دا نہیں، میں سونے محمد تو جان صدقے صلی اللہ علیہ وسلم، دے بنا ہن چٹ لنگائی دا نہیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود و سلام پڑھن دے بعد میرے معزز سامعین و حاضرین، تقریباً 12:30 کا ٹائم ہو گیا، میرے تو پہلے جماعت دے معروف نعت خواہ مداح رسول محترم جناب محمد منشا محمدی صاحب احباب نو خوبصورت آواز اور خوبصورت انداز نال نعتاں اور نظمہ سنا رہے سن۔
اللہ کریم اج دے اس پروگرام نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات اور ذخیرہ آخرت بنائے، اور سارے احباب دعا فرماؤ کہ اللہ کریم ساڈے محترم بھائی علی محمد صاحب صاحب دے مال جان کاروبار چ رحمتاں برکتاں فرمائے، اور انہاں نو اللہ کریم نے جو بیٹا عطا فرمایا اللہ اس دی عمر دراز فرمائے، نیک بنائے، والدین دیاں اکھاں دی ٹھنڈک بنائے۔ میں بلا تاخیر، بلا تمہید، بلا تفصیل اپنی اصل گفتگو دا آغاز چاہنا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے لوگاں نو راہ راست لیان واسطے دن رات محنت کیتی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے 24 گھنٹے اسی بات دی فکر رکھی ہے کہ یا اللہ تیری مخلوق، تیرے بندے اسلام وال آ جان، قرآن وال آ جان، اور کسے نہ کسے طریقے نال تیری جہنم کولوں بچ جان تے تیری جنت دے وارث بن جان۔ کتنی پاکیزہ سوچ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی دلی خواہش ہے کہ یا اللہ ساری دنیا دے یہودی مسلمان بن جان، ساری دنیا دے عیسائی جنتی بن جان، ساری دنیا دے کافر، ہندو، انگریز، کمیونسٹ یا اللہ تیری رحمت اور تیری جنت دے حقدار بن جان۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کسے بندے نو جہنم وال جاندیاں ویکھ کے خوش نہیں ہوندے، بلکہ آپ صلی اللہ علیہ وسلم تے پریشان ہو جاندے سی کہ یا باری تعالیٰ اے بندہ بغیر کلمے دے، بغیر اسلام دے دنیا تو فوت ہو گیا ہے، تیری رحمت اور تیری جنت تو محروم چلا گیا ہے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم اس سوچ اور فکر نو لے کے میدان عمل اندر آئے نے۔ گلیاں دے اندر، بازاراں دے اندر، چوکاں دے اندر، لوگاں دے دروازے دروازے تے جا کے، بیٹھکاں تے، ڈیریاں تے، منڈیاں دے اندر جا کے آپ صلی اللہ علیہ وسلم نو جتے کتے 2 4 5 10 بندے کھڑے بیٹھے نظر آئے۔ محبوب تشریف لے گئے اور جا کے اسلام پیش کیتا ہے، کلمے دی دعوت دیتی ہے۔ دل دے اندر اے سوچ تے فکر ہے کہ یا اللہ اے بندے تیری جہنم کو بچ جان تے تیری جنت میں وارث بن جان۔ اللہ کرے اس امت دے علماء نو بھی اے سوچ نصیب ہو جائے۔ حضرات، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس سوچ اور فکر نو اللہ نے قرآن اندر بیان کیتا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، لقد جاءكم رسول من أنفسكم
عزیز علیہ ما عنتم حریص علیکم حریص علیکم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ فرماندے لوگوں میرے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نو ہر وقت اس بات دی فکر لگی ہے، ہر وقت اس بات دی چنتا لگی ہے۔ میرے محبوب بڑے حریص بن کے آئے، بڑے لالچی بن کے آئے۔ محبوب نو ہر وقت اس بات دی تما لگی ہے، یا اللہ فلاں بندہ بھی جنتی بن جائے، فلاں بندہ بھی جنتی بن جائے، فلاں بندہ بھی جنتی بن جائے، فلاں بندہ بھی جنتی بن جائے۔ انفرادی طور پہ اجتماعی طور پہ ایک ایک بندے نو پکڑ کے ساڈے پیغمبر نے اسلام تے کلمہ پیش کیتا ہے۔ دل دی اندر اے ہرس تے لالچ لگی ہے، یا اللہ اے بندہ تیرے عذاباں کولوں بچ جائے، اللہ تیری جہنم کولوں بچ جائے، یا اللہ تیری رحمت تے جنت دا حقدار بن جائے۔ حریص علیکم بالمؤمنین، ساڈے پیغمبر چاہتے ہیں یا اللہ ساری دنیا جنت اندر چلی جائے۔ مسلم شریف اندر حدیث موجود ہے، ایک دن اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم بیٹھیاں اللہ دے قرآن دی تلاوت کیتی۔ 13واں سپارہ سورۃ ابراہیم دے وچوں ایک آیت کریمہ پڑھ دے نے، ساڈے محبوب پڑھ رہے نے، رب انہن اضللنا کثیر من الناس فمن تبعنی فإنه منی ومن عصانی فإنک غفور رحیم۔ اور قرآن پاک دا دوسرا مقام تلاوت کیتا، ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ ذرا پیار پہ محبت دے نال میرے عزیز دوستو بزرگوں بڑی پیاری گل سن والی جے۔ کائنات دے امام نے قرآن پاک دیاں دو ایتاں تلاوت کیتیاں نے، حدیث مبارکہ اندر لکھیا فرفع یدیہ وقال اللہم امتی اللہم امتی وبکا۔ محبوب نے اپنے ہتھاں مبارکاں نو چکیا، اللہ دے پیارے پیغمبر فرمائی جا رہے ہیں یا اللہ میری امت، یا اللہ میری امت۔ ذرا توجہ کریا جے، یار بندہ بندے دی گل دھیان نال نہ سنے۔ میرے عزیز دوستو بزرگوں بندہ برا محسوس کر رہا ہے، یار میں گل کرنا تو دھیان نال سندا نہیں، میں گل کرنا تو توجہ نہیں کردا، میں گل کرنا تو دھیان نہیں کردا، میں تانوں اپنی گل نہیں سنا رہا، میں تے تانوں کائنات دے امام دی گل سنا رہا، اللہ دے قرآن دی گل سنا رہا۔ میاں اللہ دی گل تے اللہ دے رسول دی گل سانوں بڑی توجہ نال سننی چاہیے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے قرآن دیاں دو آیتاں پڑھیاں نے، اپنے ہتھاں مبارکاں نو چکیا، محبوب فرما رہے نے یا اللہ میری امت، یا اللہ میری امت، نالے امتی
उम्मती फरमा रहे ने, नाले अपनी अखां दे विचों मुकद्दस आंसू बहा रहे ने। तवज्जो कर दोस्ता, उम्मतिया तेरे वास्ते महबूब रो रहे ने। तू अपने नबी दी गल भी ध्यान नाल नहीं सुन सकदा। मेरे मुअज़्ज़ज़ सामीन, असीं भी सोने नबी दे वाकई सच्चे उम्मती बन के जिंदगी गुजारिए, मगर उम्मत दा ए हाल है। कायनात दा केड़ा गुनाह है, दुनिया जहान दा केड़ा बड़े तो बड़ा ऐब है जो इस उम्मत दे अंदर मौजूद नहीं। अल्लाह मेरी तौबा, साडे अंदर मेरे अजीज दोस्तों बुजुर्गो दुनिया दा बड़े तो बड़ा ऐब पाया जांदा। उम्मती दी जिंदगी वेख लै, कोई मेरे अजीज दोस्तों लखां दी प्रॉपर्टी रखदा है, करोड़ां दा कारोबार रखदा है, शहरां दे अंदर दुकानां दी मार्केट एदे नाम है। अरे लखां ते करोड़ां दी प्रॉपर्टी एदी मौजूद है, बड़ा लंबा चौड़ा कारोबार है, मगर हालात वेख के एक अपने मुसलमान दी जिंदगी वेख के दिल खून दे आंसू रोंदा है। यार कलमा मदीने वाले दा पढ़ने आ, मर्जियां अपनियां करने आ, लखां दी करोड़ां दा कारोबार भी अल्लाह ने दिता, इतनी बड़ी जायदाद और इतनी बड़ी प्राप्ति अल्लाह पाक ने दी है। मेरे अजीज दोस्तों बुजुर्गो, मेरे फिर भी जितनी देर तक इस सोने नबी दा उम्मती सूद वाला सूर ते खनजीर नहीं खांदा, इनू लुत्फ नहीं आंदा। 25,000 रुपया सरकारी इदारियां दे विचों तनख्वाहां भी लई जांदे ने, मगर जिन्नी देर तक ये रिश्वत वाला हराम नहीं खाएगा, ये रिश्वत वाला सूद, ये रिश्वत वाला सूर ते खनजीर इतना बड़ा हराम नहीं खाएगा, उतनी देर तक इनू जिंदगी गुजारन दा लुत्फ नहीं आएगा। और जरा तवज्जो फरमाओ, अल्लाह दे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया, जेड़े मर्द हजरात औरतां दी तशबीह इख्तियार करदे ने, जेड़े मर्द हजरात औरतां दी मुशाबत इख्तियार करदे ने, हदीस अल्लाह दे नबी दी आका फरमांदे लोगो जेड़े बंदे औरतां वर्गा हुलिया बनाने दी कोशिश करदे ने, औरतां जैसी गुफ्तगू, औरतां जैसा लिबास, औरतां जैसी चाल ढाल बनांदे ने, अल्लाह दे नबी फरमांदे ने इन्हां मर्दां ते अल्लाह दी लानत है, जिदे ते रब दी लानत पै जाए और रहमत तो महरूम हो गया, अल्लाह पाक दिया जनता तो महरूम हो गया। ओ कायनात जो लोगो क्लीन शेव बनना, दाढ़ी मुनाना, औरत दी मुशाबत, औरत जैसा हुलिया बनाना है, कायनात दे इमाम दे फरमा रहे ने जेड़ा बंदा औरत दी मुशाबत इख्तियार करदा है ओ देते अल्लाह दी लानतां दे फटकारां ने। और जरा तवज्जो फरमाओ, किते पर्दे दे अंदर बैठ के मेरी मावां भैणां सुन रही ने, वो भी जरा तवज्जो फरमान। फरमाया जेड़ियां औरतां मर्दां दी मुशाबत इख्तियार करदियां ने, मर्दां जैसा लिबास, मर्दां जैसी गुफ्तगू, मर्दां जैसा हुलिया बना दिया ने, इन्हां औरतां ते अल्लाह दी लानत ते अल्लाह दी तरफों फटकार है। दूसरे नंबर ते फरमाया जेड़ियां औरतां अपने जिस्म ते बेल बूटे बनवांदियां ने या हुस्न दी खूबसूरती अंदर इजाफा करने वास्ते कायनात दे इमाम ने फरमाया अपने जिस्म दे किसी हिस्से दे अंदर सुरमा भर दियां ने, तिल बनांदियां ने, हुस्न दे अंदर इजाफा करने वास्ते अपने मत्थे ते, अपने रुखसारां ते, अपने होंठां ते सुरमा भर दियां ने। कायनात दे इमाम ने फरमाया इन्हां औरतां ते अल्लाह दी लानत ते फटकार है। तीसरे नंबर ते फरमाया जेड़ियां औरतां अपने चेहरे तो बाल नोचदियां ने, खूबसूरती अंदर इजाफा करने वास्ते, अपने हुस्न नूं दवाला करने वास्ते, ओ मेरे अजीज मुसलमान वीरों ते भराओ घरां दे अंदर जाके ये मसले ते गल्लां दस्या करो। ये सिर्फ मौलवियां दा फर्ज ही नहीं, वाजो तबलीग करना, जुमे पढ़ाना ते जलसे करना, जेड़ा मसला सुन लो खैर खाई दे तौर ते अपने दूसरे भरावां नूं दस्या करो, घरां दे अंदर धीआं ते भैणां नूं जाके दस्या करो। अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने जेड़ी औरत अपने चेहरे तो बाल पुटदी है ओहदे ते अल्लाह दी लानत है। हाजी साहब दी बेटी लगदी है, नमाजी साहब दी बीवी लगदी है, ये हाजियां ते नमाजियां दा घराना है। गल सुन लो जरा तवज्जो देना,
نال جیڑی عورت اپنے پرویٹے بنواندی ہے اکھاں تو وال پٹدی ہے کائنات دے امام نے فرمایا اس عورت تے اللہ دی لعنت تے پھٹکار ہے اتوں نقاب کیتا ہویا اتوں پردہ کیتا ہویا پر وٹے منے ہوئے تے بنوائے ہوئے لعنت ایہو جے پردے تے اللہ دے پاک پیغمبر اے دے تے لعنتاں دے پھٹکاراں پا رہے نے جیڑی عورت اپنی اکھاں دے وال پٹ دیے چوتھے نمبر تے فرمایا جیڑی عورت مصیبت تے پریشانی دے ویلے ہائے وائے دی آواز کٹ کے اچھی اچھی واہ ویلا کر کے بین پاندی تے صدمے دے ویلے رولا پاندی ہے اپنے سر دے وال پٹ دیے اپنے جسم تے چپیڑا مار دیے اللہ دے نبی فرماندے نے جیڑی عورت مصیبت دے ویلے بین پاندی ہے اچھی اچھی آواز کٹ کے روندی ہے نال گلاں کردی تے نال روندی ہے اس عورت تے اللہ دی لعنت ہے امتیو امتی بن کے زندگی گزارو ساڈے پیغمبر تے رات دیاں طریقیاں دے اندر پھر گوشہ تنہائی دے اندر کدی یاراں دے اندر کدی غاراں دے اندر اللہ پاک دے کولوں دعاواں التجاواں کردے نے یا اللہ میری امت دا کی بنے گا یا اللہ میری امت دا کی بنے گا ایک حدیث سناواں اللہ کرے کوئی میرے بھرا نو سمجھ آ جائے میرا کوئی ویر گناہ تو توبہ کر لوے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے نبی نے فرمایا یمسح قوم من هذه الامت اس معاشرے دے اندر ان حالات اندر ان مسئلے دی بڑی ضرورت ہے اس واسطے گھبرانا نہیں بڑے پیار تے محبت دے نال کوئی مسئلے دی گل بھی سن لیا کرو اگر نعتاں تے نظماں سن لیا نے مینوں تھوک دے حساب نال پیغمبر دیاں نعتاں یاد نے توجہ فرماؤ میں بڑے پیار تے محبت دے نال اپنے سامعین نوں دعوت فکر دینا چاہنا او کائنات دیو لوگو نبی پاک علیہ السلام نے فرمایا یمسح قوم من هذه الامت فی آخر الزمان قردۃ وخنازیر اس پیغمبر نے فرمایا جیڑا پیغمبر اللہ دی وحی تو بغیر مسئلہ بیان نہیں کردا جیڑا پیغمبر اللہ دی مرضی تو بغیر بولدا نہیں اس سونے نبی نے فرمایا لوگو آخری زمانے اندر قیامت دے قریب میری امت دے وچوں میرا کلمہ پڑھن والے میرے امتی سدھاون والے او توجہ کرنا عشق رسول میں موت بھی قبول ہے حرمت رسول پر جان بھی قربان ہے اچھے اچھے نعرے لاندے ہو بڑے بڑے محبت دے دعوے کردے ہو اپنی طرز زندگی تے نظر ثانی کریے کی کما رہے تے کی کھا رہے ہو کدھر جا رہے ہو پیغمبر دی کو سنت تے حدیث تے عمل بھی کرنے آ کے نہیں اللہ دے نبی فرماندے نے قیامت دے قریب آخری زمانے اندر میری امت دے وچوں کئیاں بندیاں دی شکلاں بگاڑ دتیاں جان گیا اللہ میری توبہ کئیاں بندیاں دی صورتاں مسل کر دتیاں جان گیا کئی بندے خنزیر بن جان گے اللہ میری توبہ کئی بندے بندر بن جان گے کئی باندر تے سوراں دی شکل اختیار کر جان گے جدوں اینی گل سنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے جسم دے رونگٹے کھڑے ہو گئے اکھاں چوں آنسو آ گئے کی فرماندے نے قالو الیس یشہدون اللہ الہ الا اللہ وانک رسول اللہ محبوب سونیا جنہ دی شکلاں بندراں تے خنزیراں دیاں بن جان گیا کیا اے لوگ کلمہ نہیں پڑھدے ہون گے کیا اے معاملہ یہودیاں تے عیسائیاں دے نال پیش آئے گا اللہ دے نبی فرماندے نے قال بلا کیوں نہیں تو
تسی کلمے دیاں گلاں کردے ہو وَيُصَلُّونَ وَيُصُومُونَ وَيُحِجُّونَ حاجیوں تے نمازیوں ذرا توجہ فرمانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال عشق و محبت دا دعویٰ کرنے والوں آقا فرماندے لوگوں او تے 5 وقت دے پکے نمازی بھی ہون گے او تے رمضان دے روزے رکھن والے روزے دار بھی ہون گے او تے بیت اللہ دا حج کرن والے حاجی صاحب بھی ہون گے کائنات دے امام نے جدوں فرمایا حاجی تے نمازی ہون گے نبی پاک دے صحابہ ہوشیار ہو گئے چکنے ہو گئے حیران تے پریشان ہو گئے قیلا فما بالہم یا رسول اللہ سونے محبوبہ ایک ہی لوڑا وج گیا ایک ہی ہنیر پہ گیا حاجی صاحب بھی ہون نمازی صاحب بھی ہون روزے دار بھی ہون شکل 15 تے سوراں دی بن جائے محبوب سونے ایک ہی معاملہ بن گیا اللہ دے پاک پیغمبر نے جواب اندر فرمایا قال اتخذوا المعازف والدفوف والقینات اے میرے صحابہ وہ ایسے نمازی ہون گے مسیتے نماز پڑھیے باہر جا کے ہوٹلاں تے بہ جاندے نے سیڑیاں تے فلماں تے ڈرامے ویکھنے شروع کر دیندے امام دے پیچھے کھلو کے تکبیراں پڑھن والے صفے اول دے نمازی آقا فرماندے نے گھر دے اندر انہیں کیبل دا کنیکشن رکھیا ہویا ہے اپنے مکان دی چھت دے ڈش انٹینا رکھیا ہویا ہے اپنا گھر تے کنجر خانہ بنایا ہویا اونج 5 وقت دا پکا نمازی ہے ہاتھ وچ تسبیح پھڑیے حاجی صاحب نو نیند نہیں آندی جنی دیر تک کوئی چینل نہ دیکھ لوے حاجی صاحب نو آرام نہیں آندا جنی دیر تک ڈرامہ نہ دیکھ لوے کائنات دے لوگوں اللہ دے نبی نے فرمایا جڑے نمازاں بھی پڑھدے نے کعبۃ اللہ دا حج بھی کردے نے ہر سال دے الحاج بنے ہوئے ہر 3 مہینیاں تو بعد عمرہ بھی ادا کیتی جاندے نے نالے کعبے دیاں زیارتاں نالے 5 وقت دے پکے نمازی ہون گے اے موسیقی نال پیار کرن والے موسیقی دے دل دادے بنن والے گانے بجانے نال پیار کرن والے نالے نمازاں پڑھدے نے نالے موبائل دیاں لپیاں کناں دے اندر اللہ میری توبہ شکل 15 تے خنزیراں دی بن جائے گی اللہ سانو سارے نو انہاں سارے جرماں دے کولوں محفوظ فرما او ذرا توجہ فرماؤ حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن بیع المغنیات ابن ماجہ ابواب التجارات صحیح حدیث دی الفاظ نے ابو امامہ فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے منع کر دیتا ہے گانے بجانے والیاں چیزاں دی خرید و فروخت ہو اس واسطے میں برملا اعلان کرنا چاہنا میوزک سینٹر دی کمائی حرام ہے بازار اندر چلے جاؤ پوری دی پوری مارکیٹ میوزک سینٹر دی مارکیٹ ہے آڈیو تے ویڈیو گانے والیاں فلماں تے سیڑیاں پیاں ہویاں نے انہاں دا کاروبار حرام ہے میوزک سینٹر دی کمائی حرام ہے گوائیاں تے اللہ دے نبی دے لعنت فرمائی ہے گوائیے نو میرے نبی نے شیطان آکھیا ہے گوائیے واسطے نبی پاک نے بد دعاواں کیتیاں نے مسند احمد دی حدیث ہے میرے آقا سفر تے جا رہے نے 2 بندے بیٹھے نے ایک بندہ گانا گا رہا ہے دوسرا بندہ گانا سندا پیا ہے پھر دوسرا گاوندا تے پہلا سندا ہے انہاں نے باری بننی ہوئی ہے اللہ دے نبی نے ویکھیا آقا فرماندے نے اللہم ارکسہما یا اللہ گانا سن والے نو تے گانا گان والے نو دونوں نو زمین اندر غرق کر دے اللہ میری توبہ کبھی فرمایا صوتانی ملعونانی فی الدنیا والآخرہ
دو قسم دیا آوازاں کڈن والے لانتی لوگ نے میرے عزیز دوستو بزرگو، ایک تے گانے تے عشقیہ شعر دی آواز ہے، دوسری مصیبت پریشانی دے ویلے واہ ویلا کرن دی آواز ہے۔ اے دونوں آواز کڈن والیاں تے اللہ دے نبی نے لعنتاں تے پھٹکاراں پائیاں ہوئیاں نے۔ میں عرض کر رہا اوے سونے نبی دیو امتیوں، امتی بن کے زندگی گزارو، حلال کھایا کرو، حلال کمایا کرو، خون پسینے دی کمائی اپنے بچیاں نو کھوایا کرو، اولاداں نیک بندیاں۔ آ ویکھ لے تیرا پیغمبر رات دی تاریکی اندر بخاری شریف اندر حدیث موجود ہے، ساری رات گزر گئی، ساری رات گزر گئی، میرے پیغمبر فرمائی جا رہے ہیں ان تعذبہم وانہم عبادک، یا اللہ جی انہاں نو عذاب کرے گا بندے تو تیرے نے، جے انہاں نو معاف کر دے تے تینوں پوچھن والا کوئی نہیں۔ یار تیرے میرے واسطے نبی راتیاں تنہائیاں دے اندر رو رو کے سجدے والی جگہ گلی کر دے وے، نبی رو رو کے اپنا مصلا گلا کر دے وے۔ تو رات دی تاریکی اندر چوریاں کرنا ہے، تو رات دے ہنیرے تے نجائز فائدہ اٹھانا ہے، تو رات دے ہنیرے اندر بدماشی کرنا ہے، تو رات دے ہنیرے اندر لوگاں دی عزتاں تار تار کرنا ہے۔ نبی رات دے ہنیرے اندر تیرے واسطے رو رو کے دعاواں کردا ہے، اوے کدی رووے کلا جا، اوے کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ، اوے کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ۔ اوے کتنا احساس امت دا سی پیر نو، ساری عمراں تا رب نو مناوندا رہیا، اس دے اخلاق تو جا میں قربان، میں ویریاں تھلے چادراں بچھاوندا رہیا۔ محبوب پڑھی جا رہے نے یا اللہ میری امت، یا اللہ میری امت۔ عرش برید بلند رب العالمین نے اپنے نبی دی کیفیت ویکھیے، اللہ پاک نے آواز ماری یا جبریل فَاذْهَبْ إِلَى محمد فَاسْأَلْهُ مَا يُبْكِيكَ۔ بڑے پیار والی بڑی سونی گل سن والی دے اللہ فرماندے نے جبریل پیارے جلدی کرو جلدی کرو، میرا پیغمبر زمین تے پریشان ہے، جاؤ میرے نبی نو پوچھ کے آؤ ما یبکیگا، نبی سونیا کس بات تو رو رہے رہے، کیڑی بات نے تانوں پریشان کر دیتا ہے؟ حالانکہ اللہ پاک تے سینے دی چھپیاں باتاں جان دے نے، اللہ دے دلاں دے راز جان دے نے، مگر حضرت جبریل نو اس مسئلے دا گواہ بنا کے میرے پیغمبر دی عظمت نو اللہ نے چار چن لا دیتے۔ فرمایا جبریل تسی پوچھ کے آؤ، جاؤ میرے نبی نو پوچھ کے آؤ ما یبکیگا، میرے نبی کیڑی گل تو رو رہا ہے؟ حضرت جبریل تشریف لے آئے، آ کے سوال جواب کیتے، گلاں باتاں کیتیاں۔ اللہ دے نبی فرماندے نے جبریل سونیا اور کوئی پریشانی نہیں، اپنی امت دا غم لے کے بیٹھا ہویا، امتیا اپنی امت دی پریشانی لے کے بیٹھا ہویا، یا اللہ میری امت دا کی بنے گا، یا اللہ میری امت دا کی بنے گا؟ کیونکہ پہلے نبیاں نے اپنی اپنی امت والوں بریت دا اعلان کر دیتا ہے، پہلے نبیاں نے اپنی اپنی قوم والوں بیزاری دا اظہار کر دیتا ہے، پہلے نبیاں نے اپنی اپنی امت دا معاملہ اللہ دے سپرد کر دیتا ہے۔ جبریل سونیا اپنی امت والوں میں بریت دا اعلان نہیں کر سکتا، اپنی امت والوں میں بیزاری دا اظہار نہیں کر سکتا، بس اپنی امت دی فکر لے کے بیٹھا، اپنی امت دا غم لے کے بیٹھا، یا اللہ میری امت نو معاف کر دے، یا اللہ میری امت دا کی بنے گا؟ حضرت جبریل نے گلاں سنیاں، اللہ کو واپس چلے جاندے نے۔ اے مسلم شریف اندر صحیح حدیث دا واقعہ ہے،
حضرت جبریل اللہ کو لے گئے نے، جا کے ساری گل بات دس دیندے نے، کہندے یا اللہ تیرا نبی تے اپنی امت دا غم لے کے بیٹھا ہے، تیرا نبی تے امت دی پریشانی تو پریشان ہے۔ آسمان والے نے فرمایا او جبریل سونیا انہاں قدماں تے واپس مڑ جا، انہاں پیراں تے واپس چلا جا، جا جا کے میرے پیغمبر نو پیغام بشارت دے دے، جا جا کے میرے نبی دل دی جوئی کر دے، میرے پیغمبر نو حوصلہ تے تسلی دے دے۔ جبریل میرے پیغمبر نو جا کے کہہ دیو انا نردی کا فی امتی کا، محبوب سونیا جتوں تک تہاڈی امت دا معاملہ ہے، جتوں تک تہاڈی امت دا مسئلہ ہے، امت دے معاملے اندر میں رب تانوں راضی کر دیواں گا۔ کہہ دیو پیار نال اللہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نو پیغام آ گیا انا تنردیک فی امتک، سونے محبوبہ امت دے معاملے اندر اسی تانوں راضی کر دیواں گے۔ میرے آقا فرمان دے لوگو میں اللہ نال کیویں راضی ہوواں گا؟ قیامت دا دن ہے، اللہ پاک دی عدالت لگی ہوئی ہے، 50,000 سال دا دن ہے۔ آقا فرمان دے لوگو 7 دن تے 8 راتاں دے برابر میں اللہ دے عرش دے قریب سجدے اندر پہ جاواں گا، اللہ پاک دیاں تسبیحاں تے پاکیاں بیان کراں گا، اللہ پاک دیاں غریباں کراں گا، بالآخر آواز آئے گی ارفع راسک سل توتا وشفا تو شفا، محبوب سونے اپنے سر پاک نو چک لو، جو منگو گے میں عطا کر دیواں گا، جدے بارے سفارش کرو گے میں تہاڈی سفارش قبول کر لواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ کائنات دیو لوگو اللہ دے نبی فرماندے نے جنی دیر تک میرا ایک بھی مواحد امتی جہنم دے اندر ہے انی دیر تک میں اللہ نال راضی نہیں ہوواں گا۔ جدوں میری ساری امت جنت دے اندر چلی جائے گی میں اپنے اللہ نال راضی ہو جاواں گا۔ والا سوف یؤتیک ربک فترضی، میں صدقے تے قربان جاواں۔ اللہ پاک دا قرآن بول رہا ہے حریص علیکم بالمؤمنین، میرے پیغمبر نو تے ہرس لگی ہوئی ہے یا اللہ فلاں بندہ بھی جنتی بن جائے، فلاں بندہ بھی جنتی بن جائے، فلاں بندہ بھی جنتی بن جائے۔ اور ذرا پیار تے محبت دے نال شان مصطفیٰ دیاں 2-4 بولیاں سن لو۔ او کہنا جو لوگوں اتنے عظیم پیغمبر، اتنے اعلیٰ پیغمبر نے، اتنی کامل سیرت والے نبی، اللہ ذوالجلال دی قسمیں میرے پیغمبر کھانا کھان ساڈے واسطے دین تے سنت بن جائے، میرے پیغمبر پانی پین ساڈے واسطے دین بن جائے سکدا ہے اس پیغمبر نے ساڈیاں غمیاں تے خوشیاں دے عذاب بیان نہ کیتے ہون۔ اللہ دے نبی نے دسیا او میری امت دے لوگو تواڈے جمنے تے مرنے تے پرنے کیویں دے ہونے چاہیے نے۔ اور ذرا توجہ فرماؤ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اللہ دا قرآن کہندا لوگو اللہ دے نبی دی زندگی ساری دنیا دے لوگاں واسطے ایک بہترین اسوہ حسنہ، بہترین دیانتداری نہ جواب دیا جائے۔ او کلمہ پڑھن والے مسلمانوں کدے کول ڈرنا چاہیے؟ کھل کے بولو کدے کول ڈرنا چاہیے؟ مگر اس امت دے کیڑے کیڑے فعل دی اصلاح کریے، او جڑے پاسے بھی دھیان مارنے آ سنت تو بے رغبتی نظر آندی ہے، حدیث تو اعراض نظر آندا ہے، کر دے اللہ کریم کسی نو بیٹا عطا کر دے۔ ساڈے مسلمان پتہ کی کرتے ہیں؟ ادھر میرے ول ویکھو، کسی نو اللہ پاک بیٹا عطا کر دے مسلمان اے کام کرتے ہیں وہ شرین دے پتے لیا کے دروازے تے بن چھڑتے ہیں۔ اور بن دیو کہ نہیں بن دے؟ بولو تے صحیح، کیوں بن دے؟ کتے علی محمد صاحب نے تو نہیں بنے ہوئے؟ بولو شکر ہے
میں کتے آواز آ جی پہلے اپنی پیڑھی تھلے سوٹا مارو. او بھائی دروازے تے شرین دے پتے پڑن دا کوئی مقصد نہیں. کسی نے پنڈ والوں دسنا چاہیے بھی ایس گھر دھماکہ ہویا. اور نہیں میرے عزیز دوستو بزرگو، میں بڑے پیار سے تمہیں دعوت دینا چاہنا. اے ہندوؤں تے سکھاں دیاں رسماں نے، اے کم کھتری کردے نے، مسلماناں نے کم زیب نہیں دیندے. کلمہ مدینے والے دا پڑھ دیو، رسماں تے بدعتاں ہندوؤں تے سکھاں دیاں ادا کر دیو. اللہ نے بچی بچہ عطا کیتا ہے، جمن والی ماں دی چار پائی نو جاہل تے بدو قسم دے لوگ جڑے دین تو نہ آشنا نے، نہ قرآن دا پتہ ہے، نہ حدیث دا پتہ ہے، نہ کوئی مسئلے دا پتہ ہے، نہ سکھیا ہے، نہ سکھایا ہے. وہ ماں دی چار پائی نو تالا مار دیندے نے، او دے سرانے چاقو تے چھریاں لوہے دیاں چیزاں رکھ دیندے نے. اے سب خرافات نے، رسومات نے، بدعات نے. اے سکھاں تے ہندوؤں تے کھتریاں دے کام نے. ایک مسلمان بندے نو نہیں بھبدیاں. ایک بندہ کروڑ روپیہ لا کے ایک بنگلہ تے محل تعمیر کردا ہے، او دے بنیرے تے ہانڈی منہ دی مار کے رکھ دیندے نے. اور مسلمان رکھ دے نے کہ نہیں رکھ دے؟ او یار مینوں کی لوڑ ہے کسے نو گالاں دین دی؟ اے تے کم چلو ساڈے اندر کم نہیں ہونے چاہیے. اے بھی کم ہندوؤں تے سکھاں والے نے. نبیاں تے ولیاں دی بزرگی تے کرامت کی بیان کرنی ہے یار. اتنا کمزور عقیدہ، اتنا کمزور عقیدہ کہ مکڑی دے جالے نالوں بھی کمزور ہے. اور میرے عزیزوں اسی ہانڈیاں نو، شرین دیاں پتیاں نو، چاقواں تے چھریاں نو اور لتراں نو، جتیاں نو اپنے نفع نقصان دا مالک سمجھ لیا ہے. ایک بندہ گڈی خرید کے لیا ہے، وہ اگے جناب لتر بن کے لمکا چھڑدا ہے. عجیب قسم دی مسلمانی، عجیب قسم دی رنگ بازی ہے. اس واسطے جہاں کلمہ پڑھی دا ہے او دی گل منی دی ہے. میں عرض کیتا ہے کدے پر ڈرنا چاہیے؟ صرف نفع نقصان دا مالک اللہ دی ذات ہے. حمدا اللہ دیا کریے ہر ویلے اس تو ڈریے. او فریاد سندا ہر ایک فقیر دی، کامل تے اکمل سیرت بدر منیر دی، کامل تے اکمل سیرت. سونے نے طائف جا کے دین لئی ماراں کھا کے، سونے نے طائف جا کے دین لئی ماراں کھا کے، ہر جاتے گونج پائی او دی تکبیر دی، کامل تے اکمل سیرت بدر منیر دی، کامل تے اکمل سیرت. لہو لوہان ہویا جسم قربان ہویا. میرے نبی دے دندان مبارک وچوں خون نکلیا. اللہ دی قسم میرے سونے نبی دا چہرہ مبارک زخمی ہویا ہے. میرے پاک پیغمبر نو لوگاں نے مجنون تے پاگل تے دیوانہ بھی آکھیا، لوگاں نے شاعر آکھیا، ساحر آکھیا، کاہن آکھیا. لوگاں نے سیدہ زینب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بڑی بیٹی دے پیٹ اندر نیزہ مار کے ایک کافر نے حمل بھی ضائع کر دیتا ہے. حضرت زینب دے پیٹ اندر ٹھڑے مارے گئے. اتنا بڑا تشدد، اتنا بڑا ظلم. حضرت بلال دے پیراں نوں رسا پا کے مکے دی گلیاں دے اندر کھچیا جا رہا ہے. حضرت خباب دی گردن مروڑی گئی. حضرت خبیب نوں مکے دی چوک اندر سولی دے کھمبے تے لٹکا دیتا گیا. اس سارے دکھ دے تکلیفاں نے مگر حیران ہونا وا، پریشان ہو جانا. ایک پڑھیا لکھیا تے بابو قسم دا بندہ کہندا مولوی جی میری ٹرپل ایم اے تعلیم ہے. میں ایم اے انگلش کیتا ہویا، میں ایم اے میتھ کیتا ہویا، میں ایم اے عربی کیتا ہویا، میں ایم اے اردو کیتا ہویا، میں دنیا دے 14 علم حاصل کیتے نے. میں وکالت دا کورس کر رہا، کوئی کہندا میں جج بنن دا کورس کر رہا، کوئی کہندا میں تھانے دار بنن دا کورس کر رہا. میرے عزیز دوستو بزرگو، اچھے بھلے پڑھے لکھے انسان، بابو قسم دے بندے، مگر دین تو اتنی دوری ہے.
دین تو اتنی دوری ہے. وہ کہندے مولوی جی تانوں کی لوڑ ہے زور لان دی, تانوں کی لوڑ ہے لوگاں نوں سمجھان دی, بس جتھے کو لگا ٹھیک لگا ہے. میرے عزیز دوست بزرگوں, میں جتنیاں گلاں کیتیاں نے پاک پیغمبر تے پاک پیغمبر دے صحابہ, آپ دیاں بیٹیاں, آپ دیاں بیویاں, آپ دے صحابہ تے صحابیات کتنے کتنے ظلم ہوئے. میرے پیغمبر دے دندان وچوں خون نکلیا, میرے نبی دی لوگاں توہین کیتی, میرے پیغمبر دی لوگاں نے بے عزتی کرن دی ناکام کوشش کیتی, میرے پیغمبر نو لوگاں نے ذلیل کرن دی ناپاک کوشش کیتی. اللہ دی قسم جس جسم دے وچوں کستوری نالوں زیادہ مہک والا خوشبودار پسینہ آندا ہے, اس جسم دے وچوں اج خون دیاں تتیریاں نکلدیاں پیاں نے. طیف دے بازار اندر میرے نبی زخمی حالت اندر بے ہوش پے نے. ارے ظالما تو کہنا جتھے کو لگا ٹھیک لگا. میرے پیغمبر ہتھاں تے ہاتھ تار کے اپنے گھر وچ بیٹھ رہے نے. کوئی لات دی پوجا کردا تے ٹھیک لگا, کوئی منات دی پوجا کردا تے کری جائے, کوئی حبل دی پوجا کردا تے کری جائے, کوئی عزا دے نام دا بھنڈارا تقسیم کردا تے کری جائے, کوئی غیر اللہ نو سجدہ کردا تے کری جائے, کوئی غیر اللہ کو مدد منگدا تے منگدا جائے. آپ ویکھ لے بلال تے اتنا ظلم کیوں ہو رہا ہے, حبیب تے اتنا ظلم کیوں ہو رہا ہے, تینوں کی تکلیف ہے. اے جی جتھے کو لگا ٹھیک لگا. نماز اللہ دی پڑھنی ہے, ساری دنیا نمازاں بھی پڑھ دی ہے, مولوی جی تانوں کی ہے تے سانوں کی ہے. میں کہنا میرے محترم, میں بڑے ادب نال کہنا چاہنا وا, اسلام دا حلیہ بگاڑ کے رکھ دیتا ہے, دین دے پلے شے کوئی نہیں. تو کہنا سانوں کی ہے تے تانوں کی ہے. او ذرا توجہ فرماؤ, نمازاں تے ساری دنیا پڑھ دی ہے, بندیاں دے مولوی جی نماز اللہ دی پڑھنی ہے, اللہ دی نماز ہے, جویں کوئی مرضی پڑھے رب نے قبول کرنی, تسی کرنی ہے بھی اللہ دی نماز. آؤ ذرا توجہ فرماؤ, اہل حدیث بھی نماز پڑھ رہا ہے, جو بندی بھی نماز پڑھ رہا ہے, بریلوی بھی نماز پڑھ رہا ہے, شیعہ بھی نماز پڑھتے ہیں, مرزائی بھی نماز پڑھتے ہیں. ارے نمازاں دی ساری دنیا بھی پڑھتی ہے. اللہ دے پاک نبی نے فرمایا ایک نماز ایسی جیڑی چہرے دے نور دا سبب بن جاندی ہے, ایک نماز ایسی ہے جیڑی قبر دے اندر روشنی دا سامان بن جاندی ہے, ایک نماز ایسی ہے جیڑی اللہ دی عدالت اندر نمازی واسطے نجات لئی برہان تے دلیل بن جاندی ہے. ایک نماز ایسی ہے جدو نمازی اپنی نماز تو فارغ ہوندا ہے, حدیث پاک دا حوالہ میرے ذمے, جدو نمازی اپنی نماز تو فارغ ہوندا ہے گندے بدبودار کپڑے دے اندر لپیٹ کے اے دی نماز اے دے منہ تے مار دتی جاندی ہے. اے نہیں پتا ہن وہابی دی نماز ہے کہ دیوبندی دی نماز ہے, بریلوی دی نماز ہے, شیعہ دی نماز ہے, مرزائی دی نماز ہے. تحقیق کیجئے میرے عزیزو, تسلی کیجئے, اپنا دل مطمئن کیجئے, وہ کندی نماز ہے جن دی نماز گندے بدبودار کپڑے دے اندر لپیٹ کے او دے منہ تے مار دتی جاندی ہے, آسماناں تو آواز آندی ہے. ایہو جی نمازاں دی سانوں لوڑ کوئی نہیں. سونے مولوی جی اللہ دی نماز یہ بھی رب دی نماز ہی پڑھن دیا, نماز منہ تے ماری جاندی, نماز بد دعا کر دیے یا اللہ جویں اینے مینوں ضائع کیتا ہے ایدا بھی کھانا خراب کر دے. اس واسطے ایویں نہ آکھیا کرو جتھے کو لگا ٹھیک لگا. اے جہالت والی بات ہے, اے غلط حقیقت مقولہ بن چکی ہے, اے بالکل جہالت تے مبنی بات. ایویں دیاں گلاں نہ کرو. ٹھیک اوے جڑا قرآن دے مطابق ہے, ٹھیک اوے جڑا حدیث دے مطابق ہے. آؤ میں عرض کر رہا میرے نبی نے کسی نو ٹھیک نہیں آکھیا. ادھر تے ویکھ لے, لہولوان ہویا جسم قربان ہویا, لہولوان ہویا جسم قربان ہویا. عجب استقامت ویکھی بشیر و نذیر دی, کامل تے اکمل سیر طٰہٰ دے تاج والا, سونا معراج والا, طٰہٰ دے تاج والا,
آقا معراج والا اللہ ودائی شان جی اللہ ودائی شان شمان دے ویر دی کامل تے اکمل سیر کیوں بھئی ساڑھے نبی نالوں ود کے کسی دی مٹھی تقریر ہو سکتی ہے بولو تے صحیح ساڑھے نبی نالوں ود کے کسی دی مٹھی زبان نہیں ساڑھے نبی نالوں ود کے کسی دا سونا اخلاق نہیں کسی دا سونا کردار نہیں میں صدقے تے فرمان جاواں بڑے لوگ ویکھے گفتگو کر دے پر میرے نبی جی گفتگو کوئی نہ بڑے لوگ ویکھے گفتگو کر دے پر میرے سونے نبی جی گفتگو کوئی نہ لکھا منا جے عطر گلاب ہوئے پر سونے دے پسینے جئی خوشبو کوئی نہ بڑے لوگ آئے عزتاں والے جہان اندر بڑے لوگ آئے عزتاں والے جہان اندر پر میرے نبی جی آبرو کوئی نہ لکھا وادیاں نے عالی شان جہان اندر لکھا وادیاں عالی شان نے جہان اندر پر سونے نبی دے دیس جی جو کوئی نہ اور ذرا پیار سے محبت دی بات اللہ دا قرآن کہہ رہے ہیں فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنتَ لَهُمْ وَلَوْ كُنتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إن الله يحب المتوكلين وما أرسلناك إلا رحمة للعالمين ایک حدیث سنو اور اپنا ایمان تازہ کرو بخاری شریف اندر واقعہ موجود ہے حضرت طفیل بن عمر دوسی پیار نال کہہ دے رضی اللہ تعالی یار نبی پاک دے صحابہ نے دین واسطے تن من دھن دی قربانیاں پیش کیتیاں نے وطنوں بے وطن ہوئے دیسوں پردیس ہوئے گھروں بے کار ہوئے اسی لوگ انہاں واسطے دعا کرن جوگے بھی نہیں اچھی کہو رضی اللہ تعالی عنہ حضرت طفیل اوہی طفیل نے ایک ویلے کہ بیت اللہ دا طواف کردے نے کنا دے اندر روئی رکھ کے اج نبی پاک دے جوڑیاں دی غلامی اختیار کیتی میرے پاک محبوب دا کلمہ پڑھیا تے مسلمان بن گئے کہندے سونیا نبیا مینوں اسلام دیاں موٹیاں موٹیاں چیزاں سکھا دیو تاکہ میں دوست قبیلے دے اندر جا کے دعوت و تبلیغ دا کام کر سکاں لوگاں نوں اسلام تے کلمہ پیش کر سکاں میرے نبی نے نماز روزہ حج زکات دے مسائل حضرت طفیل نوں ازبر کروا دیتے موٹا موٹا اسلام سکھا دیتا حضرت طفیل رضی اللہ تعالی عنہ اپنے قوم قبیلے دے اندر جا کے اپنی برادری دے اندر جا کے لوگاں نوں اسلام پیش کر رہے ہیں کلمہ پیش کر رہے ہیں لوگاں نے منن دی بجائے نافرمانی کیتی پیغمبر دا استہزاء اڑایا اسلام دی توہین کیتی حضرت طفیل نوں پریشان کیتا اور اللہ پاک دی ذات دے بارے انہاں نے توہین کیتی حضرت طفیل رضی اللہ تعالی عنہ دل برداشتہ ہو گئے ٹوٹیا جا دل لے کے میرے پاک پیغمبر دی خدمت عالیہ دی اندر آ گئے یہ بخاری شریف اندر واقعہ ہے آن کے عرض کر دینے محبوب سونے آتا ہے دوس والیاں نے منن سے انکار کر دیتا ہے ان دوسن قد اسد و ابتن قد اللہ علیہا
پیارے آقا جی دوش والوں نے اسلام قبول کرن تو انکار کر دیتا ہے، انہاں توہین کیتی ہے، انہاں نافرمانی کیتی ہے، لہذا تسی انہاں واسطے بد دعا کر دے وہ۔ میری عزیز دوستو بزرگوں، بڑے پیار تے محبت والی بات جے، انج کر کے نبی پاک دی مجلس لگی ہوئی ہے، اور بھی ساتھی بیٹھے نے، جدو حضرت طفیل نے رو رو کے شکایت لائی ہے، اتنی پرزور اپیل کی تھی، اتنی پرزور شکایت کی تھی ہے، لوگوں نے گمان کیتا فظن الناس، جتنے لوگ پیغمبر دی مجلس دی اندر بیٹھے نے، لوگوں محسوس کیتا کہ حضرت طفیل دی درخواست ہے اللہ دے پاک پیغمبر اسلام ہونے ہونے بد دعا کر دیں گے، دوس والیاں دا کھانا خراب ہو جائے گا، دوس والیاں دا ستیہ ناس ہو جائے گا، پر میں صدقے تے قربان جاوا، اے کون ہے؟ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آپ فرماندے نے او پیارے طفیل دوش والے واسطے بد دعا جو کرنی ہے، اسی ہدایت دی دعا کر دینے ہاں، محبوب نے ہاتھ چکے نے، لوگ اپنی اپنی جگہ تے پریشان نے، بھی ہونے ہونے بد دعا ہوئے گی، انہاں دا ستیہ ناس ہو جائے گا، اینج کر کے پیغمبر نے ہاتھ چکے نے، صحابہ دا گمان کچھ اور ہے، سامعین تے ناظرین دا میرے عزیزو تصور کچھ اور ہے، کائنات دے امام نے ہاتھ چکے نے، آقا فرما رہے ہیں اللہم اہدی دوسا واتی بہم، یا اللہ دوس والیاں نو ہدایت دا خزانہ عطا کر دے، یا اللہ دوس والیاں نو ہدایت نصیب کر دے، یا اللہ مسلمان بنن دی توفیق دے دے۔ حضرت طفیل دی کنڈ تے تھاپڑا لا دیتا، آقا فرماندے نے طفیل ہن تسی دوبارہ چلے جاؤ، جاؤ جا کے لوگاں نو اسلام پیش کرو، کلمے دی دعوت پیش کرو۔ حضرت طفیل چلے گئے، لوگاں نو توحید دی دعوت پیش کر رہے نے، کلمے دی دعوت دیتی، اسلام دی دعوت دیتی، ادھروں نبی پاک دا تھاپڑا لگیا ہوا ہے، برکت والیاں دعاواں نے، حضرت طفیل نے محنت کی تھی، پیغمبر نے دعا کی تھی، ہن جوگ در جوگ جیڑے لوگ نے کلمہ پڑھ کے دائرہ اسلام دی اندر داخل ہو رہے نے، لوگ تڑا تڑ مسلمان ہو رہا ہے، لوگ چھتی چھتی کلمہ پڑھتے جا رہے نے، اتفاق دے نال حضرت طفیل رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر نو ملن واسطے آئے، محبوب پوچھدے نے او میرے پیارے طفیل ایک گل تے مینوں دس، تواڈے حالات سازگار نے یا کہ ناساز نے، حالات کیسے نے؟ حضرت طفیل رضی اللہ تعالی عنہ مسکرا کے فرماندے نے سونیا محبوبہ دوس قبیلہ تے سارا ہی مسلمان ہو چکی ہے، سبحان اللہ۔ دوس قبیلہ یہ پیغمبر بد دعا کر دیندے انہاں دا بیڑا گرک ہو جانا سی، سارے جہنم رسید ہو جانے سی، پر میں قربان جاواں حریص علیکم حریص علیکم بالمؤمنین، محبت کی یوں جس نے وہ دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، یہ بندہ نوازی کہ جوہر دکھائے کہ خود کھائے جو جواہر لٹائے، خوشی اپنے غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ میرے پیارے پیغمبر دا چچا ابو طالب دنیا تو فوت ہو رہا ہے، محبوب نو پتا لگیا، آقا ابو طالب دی چار پائی دے قریب چلے گئے، آمنہ دے در یتیم فرما رہے نے یا امی قل لا الہ الا اللہ، اے میرے چاچا جی کلمہ پڑھ لو تے مسلمان بن جو، آ ویکھ لو بندہ مردا پیا ہے، پیغمبر دی محنت ویکھ لے، پیغمبر دی فکر ویکھ لے، پیغمبر دی ہرس تے لالچ ویکھ لے، یا اللہ دنیا تو جاندا جاندا وی تیری جنت دا حقدار بن جاوے۔ میرے پیغمبر فرما رہے نے او چاچا کلمہ پڑھ لے تے مسلمان بن جا، جے انج نہیں تے میرے کان وچ کہہ دے۔ میرے عزیز دوستو بزرگو توجہ فرمانا اور ایک سبق حاصل کر
کرے آ جائے. ابو طالب نے ویکھیا کول دوست یار بیٹھے ہوئے نے, چھتی نال دوستاں نے بول کے آکھیا ابو طالب دیکھی ساری زندگی چودھری بن کے گزاری آ, کتے مرن لگے یتیم دا کلمہ نہ پڑھ لئی. استغفر اللہ. سارا ماحول خراب کردا تے دوستانہ خراب کردا. ایک پاسے نبی دی حدیث سناؤ, مولوی صاحب مسئلہ دسدے نے, قرآن دی ایت پڑھتے ہیں, سنت دستے ہیں, حدیث دستے ہیں, اگوں مقتدی تے نمازی پتہ کی آندا مولوی جی کی کریے دوستاں والوں مجبور ہوں. انج ہوندا ہے کہ نہیں اکثر و بیشتر, غمی دا موقع ہوئے خوشی دا موقع ہوئے, مولوی جی کی کریے میری پھپھو رس کے بیٹھی ہے, میری خالہ رس کے بیٹھی ہے, میرا ماموں رسیا ہویا ہے, میرا چاچا رسیا ہویا ہے. میرے عزیز دوستو جدوں بھی ایمان دا بیڑا غرق ہوئے گا یہ دوستانے دی وجہ تو ہوئے گا. اس واسطے تو اپنی دوستیاں سامنے رکھنا ہے, میں سنت دی پرواہ کرنا ہے, میں حدیث دی پرواہ کرنا ہے. غمی دا موقع ہے, خوشی دا موقع ہے, شادی دا موقع ہے, اللہ نے بیٹا بیٹی عطا فرمایا ہے, یا کوئی اور خوشی دا موقع ہے تو انا بس دوست یار خوش ہو جان, سنت دا بیڑا پاویں غرق ہو ہی جائے. آ ویکھ لے شاید ابو طالب کلمہ پڑھ ہی لیندا, ادھر دوستاں نے تانا مار دیتا ہے, دوستی جہنم نو لے گئی ہے. کہن لگ گئے ابو طالب ویکھی اس واسطے سوچ سمجھ کے سانو دوستی لانی چاہیے. دیندار لوگاں نال دوستی لایا کرو, نمازیاں نال, پرہیزگار, چنگا کام کرن والے, شراباں پین والے, چوریاں کرن والے, ڈاکے مارن والے, فلماں تے گانے نال پیار کرن والے, ایسے دوستاں کولوں بچیا کرو, پرہیز کریا کرو. میرے عزیز دوستو بزرگوں, محبوب نے اینا زور لایا, اینا زور لایا, اللہ دے نبی فرماندے نے چاچا میرے کان وچ لا الہ الا اللہ کہہ دے تاکہ میں تیری سفارش کرن جوگا بن جاواں کہ امت والد تیرے کلمے نوں میں اللہ دی عدالت اندر بطور حجت دلیل دے پیش کر دیواں گا, میں رب پاک نال کوئی گل کرن جوگا بن جاواں. چاچا کان وچ کلمہ کہہ دے. مگر ابو طالب نے ویکھیا ادھر دوستاں نے تانا مار دیتا ہے, دوستاں دی آر لے کے بہ گئی. او میرے عزیز دوستو بزرگو, ابو طالب دی زندگی دے آخری الفاظ کی نے. ابو طالب کہندا لوگو میں اپنے باپ دادا دے دین تے بہت ہو رہا, پیو دادے دے دین تے مر رہا وا. اللہ اکبر کبیرہ. ابو طالب نے جملے استعمال کیتے, ملک الموت نے ابو طالب دی روح قبض کیتی ہے. ابو طالب دنیا تو بہت ہو گیا. اللہ دے پاک پیغمبر دی اکھاں دے وچوں آنسو تھم دے نے. میرے پیغمبر زاروں قطار روئی جا رہے ہیں, زاروں قطار روئی جا رہے ہیں. میرے پیغمبر نو اتنی بڑی ٹینشن لگی ہوئی ہے, میرے پیغمبر نو اتنی بڑی پریشانی لگی ہے. یا اللہ میرا چاچا میرے نال محبتاں بڑیاں کردا سی, یا اللہ میرا چاچا میرے نال شفقتاں بڑیاں کردا سی, بڑا پیار کرن والا, بچپن دے اندر میری دیکھ بھال کرن والا, میری پرورش کرن والا. یا اللہ مینوں کاروبار تے تجارت تے لین دین دا طور طریقے دسن والا. یا اللہ میرا چاچا سفر دے اندر مینوں رکھدا نال, حضر دے اندر میری خدمتاں کرن والا. اج کلمے تو بغیر مر گیا. میرے پیغمبر بڑے پریشان نے. آسماناں تو جبریل آئے, انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء. اللہ فرماندے سونیا رون دی کوئی ضرورت نہیں, ہدایت اونوں ملدی ہے جنوں اللہ چاہے. تہاڈی چاہت دے نال نال جنی دیر تک میری چاہت میری مرضی شامل نہ ہوے تہاڈے چاہن نال کسے نوں ہدایت نہیں مل سکدی جنی دیر تک اللہ دی مرضی بھی شامل نہ ہوے. او میرے عزیز دوستو, اللہ دے نبی فرماندے نے اے میرے چاچا تیرے واسطے دعا کراں گا, یا تے اللہ تینوں معاف کر دین گے یا پھر اللہ مینوں دعا منگن تو منع کر دین گے. پیغمبر نے فیصلہ کیتا, آسمان تو قرآن آ گیا, ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین
ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم. اللہ فرماندے نے اے مومناں دی شان شان نے, اے پیغمبر دی شان شان نے, نہ نبی واسطے جائز ہے نہ مومنا واسطے جائز ہے. پاویں جڈا بھی کوئی قریبی تو قریبی رشتہ دار مر جائے, سکا چاچا مر جائے, سکا ماما مر جائے, جمن والا ماں باپ مر جائے, شرک کرنے والا قریبی تو قریبی مر جائے, مشرکہ بہن مر جائے, مشرک بھرا مر جائے, ارے جڈا بھی قریبی تو قریبی شرک کرنے والا بن جائے, اللہ کہندے نے نہ نبی واسطے جائز ہے نہ مومنا واسطے جائز ہے کہ مشرک دنیا تو مر جائے او دے واسطے فاتحہ خوانی کیتی جائے, مشرک دنیا تو مر جائے او دے واسطے اصال ثواب دا اہتمام کیتا جائے. کسے مومن واسطے جائز نہیں نہ نبی واسطے جائز ہے. کوئی مشرک شرک کردہ مر جائے او دے واسطے بخشش دی دعا کیتی جائے. اللہ پاک نے حرام کر دیتا ہے, اللہ پاک نے منع کر دیتا ہے. ادھر ویکھ لو دوستو بزرگو, اس معاملے دے اندر بھی ایک پاسے قرآن دا مسئلہ ہے, اللہ دا حکم ہے, قرآن دی گل ہے, مگر اسی کہنے ہاں مولوی جی کی کریے, دوستانہ خراب ہوں. مولوی جی کی کریے, برادری دی مجبوری ہے, دوستی دی مجبوری ہے, بہنا بھراواں دی مجبوری ہے. تو قرآن دی بغاوت کیتی ہے, اللہ دی حکم دی ڈٹائی دے نال مخالفت کیتی ہے. اوے قرآن دے مسئلے نو اہمیت نہیں دتی, تو اپنے دوستانے نو اہمیت دتی ہے. اس آیت دے تحت عبداللہ بن ابی بن سلول دا واقعہ میرے سامنے, رکانہ پہلوان دا واقعہ میرے سامنے, یہودی بچے دا اسلام قبول کرنا پھر اسلام تے فوت ہونا, یہ واقعہ میرے سامنے, اور کئی باتاں میرے سامنے نے. میں بات مختصر ختم کرنا چاہنا. اور میرے عزیز دوستو بزرگو, مسلمان دا کم نہیں نہ منے جے قرآن حدیث بیان ہو جائے, مسلمان دا کم نہیں نہ منے جے قرآن حدیث بیان ہو جائے. دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی کہ رائے راستے ہر انسان ہو جائے, کنا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے. اسے پاسے دی ہمیشہ جتو ہندی جیڑے پاسے دے والا رحمان ہو جائے. دیکھو نبی محمد نے بگڑی سوار سکدا, جھوٹ بول دینے غلط آخ دینے, کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا. عبداللہ بن ابی دا جان دے ہو نبی باغ جنازہ پڑھا دیتا, بلکہ دیکھو منافق دے گل اندر اپنا کرتا اتار کے پا دیتا. کیویں اللہ عبداللہ نو بخش لوے, پورا زور پیغمبر نے لا دیتا. حریص علیکم بالمؤمنین, 70 وار دے آکے سنیا بخشنا نہیں, اللہ وچ قرآن سنا دیتا. بھلا جن جہنم نو جاونا سی او جنت کیویں کر اختیار سکدا. جھوٹ بول دینے غلط آخ دینے, کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا, نبی لیخ وچ میخ نہیں مار سکیا. دوجا تیجا پھر کس طرح مار لے گا. 12 سالاں دا ڈبیا ہویا بیڑا, شاہ جیلانی پھر کس طرح تار لے گا. معین الدین چشتی ڈبی ہوئی کشتی, دسو کس طرح کر پار لے گا. جے کوئی گندے عقیدے دی نی اتے مشرک شرک دی کند اسار لے گا. کوئی مواحد توحید دا بم پھڑ کے ہے اس نو مس مار سکدا. جھوٹ بول دینے غلط آخ دینے, کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا. بڈھا باو شعیب تے پت کوئی نہیں, پہیا بیٹیاں بکریاں چار دیا. بھلا نیسی شعیب دا دل کردا چکے لذت اس بہار دیا. پر انہوں کون پوچھے تو اے کی کرنا, اے تا مرضیاں مالک مختار دیا. در اصل عقیدے دے کچے آنے شانہ سمجھیا نہیں
کردگار دیا در اصل عقیدے دے کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیا ابراہیم جے گودی چوں ٹر جاوے ساڈے پیغمبر دا آخری اور تیسرا بیٹا ایتھے بابا جی نے اڈاری ماری چوتھے اسمان تو جا کے ملک الموت نو قابو کر لیا جنے فوت ہوئے سی روما والی تھیلی کھو کے او دا منہ زمین ال الٹا دیتا جنے فوت ہوئی ساری جیوں پہ ساری زندہ ہو گئے مولوی صاحب ممبر تے کھلو کے جمعہ پڑھان ڈے مسجد کے اندر بیان کر رہے ہیں اتنا بڑا طوفان اتنی بڑی گپ اتنا بڑا جھوٹ اللہ معاف فرمائے آسمان پھٹ کیوں نہیں جاندا میرے عزیز دوستو بزرگوں پھر ایتھی بس نہیں مولوی صاحب اتنی بغاوت اور اتنا غلب کر رہے ہیں کہ ملک الموت نے رب نو جا کے آکھیا یا اللہ تیرے بندے نے پیر عبد القادر جیلانی نے روما والی تھیلی کھولی چوتھے آسمان تے قابو آ گیا رب نے فرمایا شکر کر تو چوتھے آسمان تے قابو آ گئے جویں جویں تسی قریب ہوندے جا رہے سی مینوں تے اپنی خدائی دا خطرہ پیا سی لعنت یہو جے عقیدے تے اے بزرگاں دی بزرگی بیان ہون رہی ہے اے بزرگاں دی ولایت بیان ہو رہی ہے رب نے بھی معاف نہیں کیتا اسی قادر کولو کی منگنا سانو اسی قادر کولو کی لینا جڑا منگتیاں نال ادھار کرے سانو عبد القادر کافی ہے جڑا ڈبے بیڑے پار کرے اور میں کہنا لوگوں ساری دنیا دی ولایت کٹھی کرو میرے بلال دے جوڑیاں دا مقابلہ نہیں میرے بلال دی جتی دا مقابلہ نہیں سارے صحابہ دی عظمت جمع ہو جائے میں قربان جاواں حضرت عیسیٰ علیہ السلام دی عظمت دا مقابلہ نہیں ساری دنیا دے انبیاء 1 لاکھ تے کم و بیش 24,000 انبیاء دی عظمت کٹھی ہو جائے میرے محبوب دی عظمت دا مقابلہ نہیں ادھر ویکھ میرے پیغمبر دا آخری تے تیسرا بیٹا ہے پھر سنو بڈھا باپ شعیب تے پت کوئی نہیں بھیا بیٹیاں بکریاں چار دیا پالا نیسی شعیب دا دل کردا چکھے لذت اس بہار دیا پر انہوں کون پوچھے تو کی کرنا ہے اے تا مرضیاں مالک مختار دیا در اصل عقیدے دے کچے آنے شانہ سمجھیا نہیں کردگار دیا ابراہیم جے گودی چوٹ ٹر جاوے ان روگ نشاہ ابرار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیگ وچ میخ نہیں مار سکدا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ کریم میں جو کچھ بیان کیتا ہے اس دے اتے عمل کرن دی توفیق نصیب فرمائے اللہ کریم سانو کتاب و سنت دی تعلیم تے زندگی گزارنے والا بنائے بھائی علی محمد صاحب صاحب جو انہوں نے محنت کیتی ہے دعا فرماؤ اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے انہاں لفظات اکتفا کردہ ختم کرنا وآخر دعوانا الحمدللہ رب العالمین اللہ تندرستی بیماراں واسطے دعا فرما دیو یا ربی لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانک اللهم صل علی محمد وعلى ال محمد وبارک وسلم علیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الاخرۃ حسنۃ وقنا عذاب النار یا اللہ ساڈے کبیرہ صغیرہ گناہ معاف فرما یا اللہ ساڈے حال تے رحم فرما اللہ جی اسی بڑے گناہ گار ہیں بڑے خطا کار ہیں قدم قدم تے بھول جانے ہیں یا اللہ ساڈے کبیرہ صغیرہ گناہ معاف فرما یا اللہ ساڈے بیماراں نوں تندرستی عطا فرما یا اللہ ساڈے فوت شدگاں نوں اپنے رحمت تے بخش نصیب فرما بھائی افضل بھائی عمر انہاں دی والدہ محترمہ فوت ہوئی ہیں اللہ انہاں دی قبر نوں جنت دا باغ بنا یا اللہ اس مرحومہ دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما یا اللہ بھائی علی محمد صاحب دے بیٹے کچھ ٹھیک نہیں رہندے بچے بیمار نے اللہ انہاں نوں صحت کاملہ عاجلہ نصیب فرما
یا اللہ جس بھائی دا جو بھی عزیز رشتہ دار بیمار ہے یا اللہ تندرستی عطا فرما، یا اللہ ساڈے فوت شدگان نو اپنی رحمت المعاف فرما، یا اللہ ساڈے دل دیاں نیک خواہشاں پوریاں فرما، یا اللہ ساڈے دل دیاں نیک تمنا پوریاں فرما، یا اللہ دنیا اندر آخرت اندر عزت عطا فرما، یا اللہ دونوں جہاناں دی کامیابی نصیب فرما، یا اللہ دونوں جہاناں دی کامیابی نصیب فرما۔ اج دے پروگرام دیاں کیسٹاں سیڈیاں ظفر کے سعود اکاڑا تو پائی ظفر صاحب تشریف لے آئے نے، اللہ کریم کاروبار اندر برکت فرمائے، اللہ سب نو حلال روزی نصیب فرمائے، اللہ رزق حلال بھی فراوانی نصیب فرمائے، یا اللہ مال جان اندر کاروبار اندر خیر و برکت نصیب فرما، یا اللہ ساڈے حال تے رحم فرما، ساڈی اولاداں نو نیک تے نمازی بنا، یا اللہ ساڈے بچیاں نو نیک تے نمازی بنا، یا اللہ ساڈے والدین نو بھੈਣਾਂ ਭਰਾਵਾਂ نو رشتہ داراں نو یا اللہ سارے مسلماناں نو نماز پڑھن دی توفیق عطا فرما، زندہ رکھی سلام تے موت ہے آخری ویلے ایمان تے کلمہ نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت۔ میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کی یہ سجنوں، ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا، جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا، جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں۔ حضرت فرمایا دس مرضی کی تیری اللہ لے آندا تینوں قید وچ میری پیش نہ جاوے ہون کی تیری دلیری کیویں ہن کراں تی تھی گل وہار دی، جوگ حبیب والی سینے نو ٹھار دی، کہندا سماما جیویں مرضی بنا دیو، جو دشمن دے نال دشمن کردہ کرا دیو، چھیتی مکاؤ میرا لہو نہ سکا دیو، مارو تلوار جاوے جان سردار دی، جوگ حبیب والی۔ اور تیسرے روز حضرت بیندے کول نے، کیویں سماما تیرے کوڑے جے بولنے، اتاں تے ویخ کیتیاں اکھیں انبول نے، اے شہر مدینہ جتھے رحمت غفار دی، جوگ حبیب والی سینے نو ٹھار دی، جوگ حبیب والی۔ کہندا سماما جیڑا اے شہر مدینہ ہے، سنا جا نام میرا سڑ جاندہ سینہ ہے، نام تیرے تھی مینوں ڈاڈائی کینہ ہے، شکل نہ بھاوے تیری کال جا ساڑ دی، جوگ حبیب والی۔ او زد او
ओदी ते तरस आया सरकारां नूं जिद ओदी ते तरस आया सरकारां नूं खोल दिओ इस नूं हुक्म दे दिता यारां नूं जाके मिले अपने दोस्तां यारां नूं मारन सरदारा नाई आदत सरदार दी जोक हबीब वाली ओ सहाबा ने खोलिया मिलिया इज़न शहाना सी निकल मदीने सीधा होया रवाना सी मक्के वल तैयारी चांदा करे शुकराना सी मील अद्धे ते जिंद पकड़ खलियार दी जोग हबीब वाली सीने नू ठार दी जोग हबीब वाली हुण ओथे ही खलो के दिल विच सोचा दुड़ाम दा दुश्मन ते इंज नहीं कोई रहम कमाम दा वाह बाबा समसाम अल्लाह तेरी कब्र रोशन करे अल्लाह बाबे समसाम दे दरजात बुलंद फरमा बाबे ने मोती परोए ने ते कमाल कर दी है मैं ना जिवें मर्जी वाकया सुनाई जाओ बाबे दे अल्फाज सुनाओ तो चेहरा उंज ही खिलखिला जाता है अल्लाह बाबा जी दे दरजात बुलंद फरमा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बार बार पूछया चौधरी ज़िद ते अड़िया है नबी पाक ने फरमाया खोल दियो आजाद कर दियो सहाबा किराम नूं हुक्म मिलिया कि चौधरी काबू आया है जिवें नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल गुफ्तगू करता है को अजकल का बंदा आंदा है तो वोटियां कर दियो लग जाएगा पता फिर जो होएगा वेखी जाएगी ये तो ना सलामत जावे एदा कीमा कर दियो एदी आकड़ हुणे निकल जाएगी नहीं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दूध पिलांदे रहे परौंठे खवांदे रहे खिदमतां करते रहे फिर नबी पाक ने फरमाया खोल दियो सहाबा इकराम ने खोल दिता मदीने निकल गया मक्के वाल सफर शुरू किया थोड़ी जी दूर गया है अगे खजूरां दा बाग आ गया है खजूरां दे बाग दे अंदर जाके गुसल करता है सिर विच पानी पाया होश ठिकाने आ गई फिर सोची पै गया वो ओथे ही खलो के दिल विच हुण सोचा दुड़ाम दा दुश्मन ते इंज नहीं कोई रहम कमाम दा मैं करदा रहा सख्ती पर ओ नरमी दिखाम दा ए खुलक गवाही देंदा अहमद सुचियार दी जोक हबीब वाली हुंदा है साबत सचमुच हुंदा है साबत ए ओ सचमुच रसूल हादी ए दुनिया दाते रब दा मकबूल तंग नहीं करदा चाहे कोई हुक्म अदूल तंग नहीं करदा चाहे कोई हुक्म अदूल शान नबुव्वत होसी शान नबुव्वत होसी उस सच्ची सरकार दी जोक हबीब वाली वो सोच के मुड़िया फिर मस्जिद वल आमदा अदब दे नाल आके सलाम सुनामदा खैर दे नाल आया है सोना पीर फरमामदा कहंदा नहीं जान देंदी कशिश सरकार दी जोक हबीब वाली हुण कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी हुण कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद
عید جی میں اللہ سچے دی منا سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نائی گنجائش انکار دی جو حبیب والی اور کلمہ پڑھایا انہوں رب دے حبیب نے ماشاءاللہ جی ماشاءاللہ اے کی ہے انعام ہے اللہ پاک قبول فرمائے اللہ پاک رزق دے اندر مال دے اندر برکتاں فرمائے توجہ میرے والا کلمہ پڑھایا انہوں رب دے حبیب نے دلان دے زنگ لائے سونے طبیب نے اور کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے دی منا سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نائی گنجائش انکار دی جوگ حبیب والی او کلمہ پڑھایا سونے رب دے حبیب نے دلان دے زنگ لائے سونے طبیب نے آخری عرض کی تھی سماما غریب نے دل دی گل دساں وچ خدمت سرکار دی جوگ حبیب والی کہندہ ایک کافر سن لو سونے کل جاؤ گے کہندہ ایک کافر سن لو سونے کل جاؤ گے تے جا کے اوتھے کیڑا منہ بخاؤ گے شرموں بے شرمی نال ڈب کے مر جاؤ گے کہندہ کیڑا منہ لے کے جاؤ گے ہونا اندے پر کی کریے کہندہ چٹھی پواؤ وچ خدمت سرکار دی جوگ حبیب والی منی گئی چٹھی تا کنک اساں پا لئی جے ملیا جواب سانو عزت بچا لئی کہندہ انج کرو خط لکھو نبی پاک نو چٹھی لکھو پھر کنک بند ہو گئی ہے تو تھوڑے آرڈر نال ملنی ہے سماما نو آرڈر دیو تھوڑا غلام ہے جے چٹھی مان کے آرڈر دے دیں تو کنک لب جائے گی تو جے جواب دے دیں تو عزت بچ جائے گی انج نہ کرو پھر سارے رل کے صلاح کر لئی کہ ٹھیک ہے چلو انج کر لینے ہیں کہندہ چٹھی جے منی گئی چٹھی تا کنک اساں پا لئی جے ملیا جواب سانو عزت بچا لئی سارے کفارا رل کے صلاح پکا لئی ٹورے قاصد جلدی عالی سرکار دی جوگ حبیب والی آیا جد قاصد سرور چٹھی پڑھام دے قاصد خط لے کے آ گیا چٹھی لے کے آ گیا سونیا مکے والیاں دا خاتے توڑے نام نبی پاک نے فرمایا منو پڑھ کے سنا کی پیغام ہے انہاں دا آیا جد قاصد سرور چٹھی پڑھام دے ہاشمی مکی سارے عرضاں سنام دے مکے وچ کال سارے لوکی کرلام دے روک لئی کنک مرضی نجدی سردار دی جھوگ حبیب والی داد کے پکھے تیرے دیندے دہائیاں نے وچ کی لکھیا خط دے داد کے پکھے تیرے دیندے دہائیاں نے سخت
सरखत तकलीफां बुढ़ियां ते बालां ने पाइयां ने, पुप्पियां ते भैणां तेरियां चाचियां ते ताइयां ने, रोवन तमामी भुख वल वल के मार दी, झोंक हबीब वाली। खुतबा मुनासिब नहीं, सुन लो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम पैगाम की दे रहे ने, दाद के भूखे तेरे देंदे दुहाइयां ने, सरखत तकलीफां बुढ़ियां ते बाला ने पाइयां ने, पुप्पियां ते भैणां तेरियां चाचियां ते ताइयां ने, रोवन तमामी भुख वल वल के मार दी, झोंक हबीब वाली सीने नू ठार दी, रो रो के चिट्ठी सुनी रहबर जहान दे, रो रो के चिट्ठी सुनी रहबर जहान दे, मक्की कुफारा उत्ते तरस कमाम दे, फौरन समामा वल्ले चिट्ठी लखाम दे, बाद बिस्मिल्ला तरफों मदनी दरबार दी, झोंक हबीब वाली बाद सलाम सुनी दोस्ता मेरिया, मैं सुनिया अनाज मक्के जानती केरिया, चिट्ठी मेरी पढ़ के ते लावी ना दे रिया, भेजो हुण गल्ला मक्के तरफ दियार दी, झोंक हबीब वाली। ते की लिखिया हरम दे मुजावर कोल काबे दे डेरे ने, पावे ने काफर पर दाद के मेरे ने, बाद बिस्मिल्लाह सुनी बाद सलाम सुनी मेरे दोस्त, बाद सलाम सुनी दोस्ता मेरिया, मैं सुनिया अनाज मक्के जावन ती केरिया, चिट्ठी मेरी पढ़ के ते लावी ना दे रिया, भेजो हुण गल्ला तरफे मक्के दियार दी, झोंक हबीब वाली हरम दे मुजावर कोल काबे दे डेरे ने, पावे ने काफर पर दाद के मेरे ने, रब दे गवांडी ठाडे भुख ने घेरे ने, बहुता हुण गुस्सा आदत नहीं नेक अबरार दी, झोंक हबीब वाली पहुंची जद चिट्ठी शाह खुशी विच आमदा, चुम चुम के चिट्ठी उत्ते अखियां दे लामदा, पहुंची जद चिट्ठी शाह खुशी विच आमदा, चुम चुम के चिट्ठी उत्ते अखियां दे लामदा, खुलक नबी दा वेख दीवाना हो जामदा, कहंदा धन नबी दा जिगरा, धन नबी दा जिगरा रहमत गफार दी, झोंक हबीब वाली। सुन लो ओ लोको खुलक, सुन लो ओ लोको खुलक मदनी पीर दा, रैम है कीता किन्ना, रैम वेको किड्डा रैम वेको कीता किन्ना बदरे मुनीर दा, इथे लिहाज कोई नहीं अमीर फकीर दा, हर एक उत्ते रहमत इको जई सरकार दी, झोंक हबीब वाली। इस
ਇਸੇ ਹੀ ਗੱਲ ਨੇ ਮੋਲਿਆ ਸਾਰੇ ਜਹਾਨ ਨੂੰ ਚੀਨ ਜਾਪਾਨ ਤੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਨੂੰ यूरोप अफ्रीका वेग यूरोप अफ्रीका वेग सोने दी शान नू हो गए कुर्बान सारे वेग शक्ल दिलदार दी झोंक हबीब वाली दस मर्जी की तेरी अल्लाह ले आंदा तैनू कैद विच मेरी पेश ना जावे हुण कि तेरी दलेरी किवें हुण करां तैथी गल विहार दी जोग हबीब वाली सीने नू ठार दी कहंदा समामा जिवें मर्जी बना दिओ जो दुश्मन दे नाल दुश्मन करदा करा दिओ छेती मुकाओ मेरा लहू ना सुका दिओ मारो तलवार जावे जान सरदार दी जोक हबीब वाली क्या लगा जो करना जे छेती करो एवें मेरा लहू ना सकाई जाओ छड़ना जे छड़ दिओ मारना जे मार दिओ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले गए तीजे दिन फिर आए समामा की हाल है क्या लगा ओ ख्याल है गल होई है चौधरी सी ना ते चौधरियां दे दिमाग जरा उच्चे हुंदे ने आकड़ बहुत ही हुंदी है क्या लगा वही ख्याल है ओ तीसरे रोज हजरत